دیاں باتاں نو اگے پہنچانا، دین دی تبلیغ کرنا، لوگاں نو نیکی دی دعوت دینا اور لوگاں نو برائی تو منع کرنا اس امت دا فریضہ ہے، اور اے عمل اس امت دی اشرفیت دا اور فضیلت دا سبب ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم کے اندر فرمایا کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ وَلَوْ آمَنَ أَهْلُ الْكِتَابِ لَكَانَ خَيْرًا لَهُمْ مِنْهُمُ الْمُؤْمِنُونَ وَأَكْثَرُهُمُ الْفَاسِقُونَ۔ فرمایا اے میرے حبیب دی امت، اے میرے پیارے پیغمبر دی پیاری امت، اسفان کائنات دی بہترین امت بنائے، اس دنیا دے اندر سب تو اعلی امت تسی، سب تو افضل امت، سب تو خیر امت تسی ہو، اور تہاڈی افضلیت دا سبب کی ہے اخرجت للناس، اللہ نے تو لوگاں واسطے مامور کیتے، اللہ نے لوگاں واسطے نکالے، اس گلی واسطے، اس محلے واسطے، اپنے پنڈ واسطے، اپنے خاندان واسطے، اپنے گھر والیاں واسطے، تسی سارے دے سارے ذمہ دار ہو اخرجت للناس، اور ذمہ داری کی ہے تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ، ذمہ داری ہے آپ بھی صحیح مومن بننے اور لوگاں نو بھی نیکی دی دعوت دینی ہے، آپ بھی برائیاں تو بچنے اور لوگاں نو بھی برائیاں تو منع کرنا ہے، یہ تہاڈی ڈیوٹی ہے۔ جنہیں کملی والے دا کلمہ پڑھے ہیں وہ دی ذمہ داری ہے لوگاں نو نیکی دی دعوت دے، لوگاں نو برائیاں تو منع کرے، وہی مصطفیٰ دا وفادار امتی ہے۔ اور ہم لوگوں قرآن کریم دا ایک مقام پیش کرنا چاہنا، سورہ آل عمران، رب کائنات دا پاک قرآن، رب کائنات دا بیان دل لگاؤ، فرمایا یؤمنون باللہ والیوم الآخر ویأمرون بالمعروف وینہون عن المنکر ویسارعون فی الخیرات وَأُولَئِكَ مِنَ الصَّالِحِينَ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سنا لے ایک باری پیار میں سبحان اللہ، تھوڑی جی تو آڈی جی گیا سوڑ دی خوش کے زدہ کر ادھر توجہ کرو ذرا دل تھوڑی جی کو کھول دیو، شاید آواز بریک ہوئی۔ فرمایا ایمان والے جڑے اللہ دی ذات تے ایمان رکھ دیں، آخرت دے دن تے ایمان رکھ دیں، اور یأمرون بالمعروف، لوکاں نو نیکی دی دعوت دے دیں، نیکی دا حکم دے دیں، وینہون عن المنکر، اور لوگاں نو برائی کو منع کر دیں، ویسارعون فی الخیرات، آپ بھی نیکی دی راہ تے چل دیں، آپ بھی نیکیاں کرنے والے، لوگاں نو بھی نیکیاں دی دعوت، ایتھے گل بڑی دھیان نال سنن والی، آپ بھی نیکیاں کرنے والے، لوگاں نو نیکی دی دعوت دین والے، آپ بھی برائیاں تو بچن والے، لوگاں نو برائیاں تو روکن والے، وَأُولَئِكَ مِنَ الصَّالِحِينَ۔ اے نیک، ایک کون نے نیک بندہ ہوئے جڑا آپ بھی نیکی کرے، دوسریاں نو بھی نیکی دی دعوت دے، اور اے دے دا تضاد کی ہے، اے دے برعکس ہو بندہ جڑا آپ نیکیاں کر دے پر لوکاں نو نیکی دی دعوت نہیں دیندا، آپ گناہاں تو بچ دے، لوکاں نو برائیاں تو منع نہیں کردا، وہ نیک نہیں۔ آپ نمازاں پڑھے لوگاں نو نماز دی دعوت نہ دے، آپ نیکی کرے لوگاں نو نیکی دی دعوت نہ دے، آپ برائیاں تو بچے لوگاں نو برائیاں تو منع نہ کرے، وہ نیک نہیں۔ وَأُولَئِكَ مِنَ الصَّالِحِينَ، پچھلے الفاظ دینے چ رکھو، نیکیاں کرنے والے وَيُسَارِعُونَ فِي الْخَيْرَاتِ، اور يَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَيَنْهَوْنَ عَنِ الْمُنكَرِ وَيُسَارِعُونَ فِي الْخَيْرَاتِ، نیکی کی دعوت دین والا، خود نیکیاں کرنے والا،
وَأُولَٰئِكَ مِنَ الصَّالِحِينَ اے جے نیک جڑا آپ نیکیاں کرے لوگاں نو نیکی دی دعوت نہ دے. محبوب کائنات علیہ السلام نے فرمایا جدوں اللہ دا عذاب آئے گا گناہگاراں تے اللہ بدکاراں نو پکڑے گا, گناہگاراں نو اللہ پکڑے گا, اللہ دا عذاب انہاں لوگاں تے آئے گا. فرمایا اللہ انہاں دے نال اس نیک نو بھی پکڑے گا جڑا آپ نیکیاں کردا سی پر لوگاں نو نیکی دی دعوت. اللہ گناہگاراں دے نال اس نیک نو بھی پکڑے گا, وہ بھی اللہ دے عذاب کا مستحق ٹھہرے گا جڑا بندہ خود نیکی کرتا رہا لیکن لوگاں نو نیکی دی دعوت نہ دیتی. آپ گناہاں تو بچدا رہا, اپنے قرب و جوار والیاں دی ہمدردی اور فکر جناب اس بندے دے دل دے اندر کوئی نہیں. لوگاں نو برائیاں تو روکیا نہیں, لوگاں نو گناہاں تو باز نہیں کیتا, لوگاں نو نیکیاں دی دعوت نہیں دیتی, عبادت و ریاضت دی دعوت نہیں دیتی. آپ بہت بڑا عابد, بہت بڑا زاہد, تہجد گزار اور جناب نوافل کا اہتمام کرنے والا, صدقہ خیرات پر کثرت کرنے والا, لوگاں نو نیکی دی دعوت نہیں دیتا, لوگاں نو برائی تو نہیں روکتا. کتنا بھی بڑا پہنچیا عابد و زاہد ہوئے جب تک دین دی تبلیغ نہ کرے گا اللہ تعالی تبارک و تعالی اینو بھی گناہگاراں دے نال رگڑ چھڈے گا, یہ بھی بدکاراں دے نال شمار کیتا جائے گا, اللہ دے عذاب کا مستحق ٹھہرے گا. قرآن کریم دی روح دے نال نصیحتی ہے. سورہ آل عمران نے فرمایا نیک ہوے جڑا آپ بھی نیکی کرے تے دوسریاں نو بھی نیکی دی دعوت, جڑا دوسریاں نو نیکی دی دعوت نہیں دیندا آپ کنیاں مرضی نیکیاں کرے گناہگاراں دے نال اٹھایا جائے گا. اللہ کہن گے تینوں اپنا فکر تے ہے سی تو لوگاں دا احساس نہ کیتا, کملی والے دا وفادار امتی ہون دی حیثیت دے نال ساڈے سارے اُتے فرض ہے, یہ ذمہ داری ہے. امام کائنات علیہ السلام نے فرمایا من رأى منكم منکرا فلیغیرہ بیدہ وَإِن لَّمْ يَسْتَطِعْ فَبِلِسَانِهِ وَإِن لَّمْ يَسْتَطِعْ فَبِقَلْبِهِ. تواڈے تو جڑا بندہ برائی ویکھے اس برائی نو اپنے کادے نال روکے, برائی نو ویکھ کے کادے نال روکنا بولیو ذرا, ہاتھ نال, اپنے ہاتھ نال روکنا. اگر ہاتھ نال روکن دی طاقت نہیں پھر اپنی زبان دے نال اس برائی نو روکے, لوگوں برائی تو باز کرے, منع کرے, اس برائی کے خلاف اپنی زبان استعمال کرے. اگر زبان بھی نہیں ہلا سکتا تو کم از کم اس برائی نو اپنے دل وچ برا جانے. وذالک اضعف الایمان, لیکن یہ سب تو کمزور ایمان ہے. اور ایک برائی دل وچ برا جانن دا مطلب پتہ کی ہے کہ تے برائی ہے نا کہ انسان او دا حصہ نہ بنے, او دے وچ شریک نہ ہوئے, کنارہ کرے ایک پاسے ہو جائے. میں تہاڈی برات وچ نہیں جانا, تساں کنجر خانے تو باز نہیں آنا, میں اس برائی دا حصہ میں نہیں بن سکتا, میں نہیں جانا. اے اپنے دل وچ برا جانے, اے نہیں دل وچ برا جان کے سر نیواں کر کے اور ڈھولکیاں دے مگر مگر لگا پھر, یہ بھی جناب سر نیواں کر کے واجیاں دے وچوں لگدا ہے پیا, وہ کتارا بنا کے بینڈ والے کھلوتے. حضرات برائی نو دل وچ برا جان دا معنی نہیں آپ دا حصہ بن جائے, او دے اندر شریک ہو جائے, بلکہ برا جاننا ہے یعنی کنارہ کرنا ہے, او دا حصہ نہیں بننا, او دے وچ شریک نہیں ہونا. اور اساں ویکھیا اللہ ایڈا فضل کردا ہے جدوں بندہ بالکل بے بس ہو جائے نا, برائی نو ہاتھ نال بھی نہ روک سکے, زبان نال بھی نہ روک سکے, تے دل وچ برا جان کے نا کہے یار غصہ نہ کریا جے, جو تساں کرنا ہے میں او دا حصہ نہیں بن سکتا, مینوں مجبور نہ کریا جے, میں تواڈے نال جا کیوں جی. کوئی گل سن سکتے ہو جی میں وہ جی گل سنائی جاواں, توجہ ہے بادشاہ جی, میں نہیں جا سکتا تواڈے نال. اساں ویکھیا جڑے بزرگ خانداناں دے اندر جڑے سیانے اور جڑے بڑے
اگر ایسی گل کر کے گھر بہ جانا تو انہوں نے برائی نو دل وچ برا جانن دی وجہ تو نہیں یا برائی تو کنارہ کرن دی وجہ تو نہیں، اللہ ساری اس جناب برات نو، سارے خاندان نو، اس قوم نو اس اجتماعی برائی تو بچا لینا ہے۔ وہ کہنے نے او یار بابے ہونی نہیں مانتے، ہن بھی احتیاط کریا جے، وعدہ گھاٹا نہ کریا جے، چلو بابا جی اسی منڈیاں نو ڈک لواں گے، اسی انہاں حرکتاں تو باز رہواں گے، تسی چلو۔ اگر وہ گھر بہ کہ اینی بھی گل کہہ دینا یار میں ہوں تو کچھ نہیں کر سکتا پر میں آپ یہ حصہ نہیں بن سکتا، میں آپ شریک نہیں ہو سکتا۔ اساں ویکھیا ہے ایاماں والے خاندان اپنے بڑیاں نو راضی کرنے واسطے برائیاں تو باز آ جاندے نے۔ رات مومن اتنا بھی اپنے ایمان دا اظہار نہ کر سکے پھر اب کمزور مومن بھی نہیں، وہ ایمان تو خالی اگر برائی کا حصہ بن جائے۔ لیکن سب تو پہلا حق بنتا ہے برائی نو اپنے ہاتھ دے نہ روکنا۔ اگر انسان ہمت کرے اللہ طاقت عطا کر دے دے تو امتی ہون دی حیثیت دے نال ساری ساریاں دی ذمہ داری اللہ نبھان دی توفیق عطا فرمائے۔ فرمایا کہ تہاڈی عظمت دا باعث ہے اور عظمت کی ہے کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنکر وتؤمنون باللہ ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون۔ سبحان اللہ سبحان اللہ، پڑھو سبحان اللہ۔ کی گل ہے کیوں رسے رسے بیٹھے تانوں میں محبوب نبی علیہ السلام دا امت واسطے جڑا ایک تحفہ ہے نا وہ تانوں پہنچان لگا ایڈوانس۔ پہلو ایک باری پہلو ایڈوانس کہہ دیو سبحان اللہ۔ سبحان اللہ۔ فرمایا نظر اللہ امرأ سمع مقالتی، اور ایک روایت کے اندر سمع منا شیئا، نظر اللہ امرأ سمع مقالتی فحفظها ووعاها وأتاها۔ جڑا بندہ ساڈی کسی ایک گل نو سنے، نبی پاک دے امتیو، جڑا بندہ فرمایا میری کسی ایک بات نو سنے، ساڈی کسی ایک گل نو سنے، پھر انہوں یاد رکھے، پھر دین دی اس گل دے اوتے کی کرے؟ ادھر توجہ میرے بھائی، گل سنے دین دی تے پھر دے اوتے بولو عمل کرو، عمل کرے اس گل دے اوتے عمل کرے، اور عمل کرن تو بعد اس بات نو اگے پہنچائے۔ تین کام کرنے سنن تو بعد یاد رکھنا ہے، پھر انہیں عمل کرنا ہے، پھر انہوں اگے پہنچانا ہے۔ جڑا میرا امتی اے تین کام کرے گا فرمایا اے اللہ دے نبی کہہ رہے ہیں نظر اللہ عمران، اللہ اس بندے دے چہرے نو سدا تر و تازہ رکھے گا، اللہ اس بندے دے چہرے نو چمکدا دمکدا رکھے گا۔ اب پتہ نہیں چہرے چمکان دیاں فکر اپنے تے بیبیاں نوں ہوندیاں سن، میک اپ، کریم اور کی جناب ایڈنٹنگ پینٹنگ چہرے دی۔ حضرات یہ ڈنڈ شنڈ کٹانے پہلو فکر، خواتین اگر میک اپ کرن تو کوئی حرج نہیں، خاتون عورت زینت اختیار کرے پر کدے واسطے؟ خامد واسطے، اپنے خامد واسطے زینت اختیار کرے، پر اس تو بعد چہرے چمکان دیا فکراں پہ گئیاں بندیاں نوجواناں ہن جناب بیوٹی سیلون لاڑا کتنے آ براتاں لیٹ ہو رہی نے، کیوں جی مجھ پانی چو چھیتی نکل ہوتی ہے پر لاڑا بیوٹی پارلر چو جناب دلہا بیوٹی پارلر کی ہے جناب چہرہ چمک جائے، چہرہ خوبصورت ہو جائے، چہرے پہ ڈنڈ شنڈ نکل جائے، چہرے تو جناب میک اپ کر کے تیار کیتا جائے۔ اور اگلی گل اس تو بھی زیادہ سکندری ہے کہ ہن فکر پی گئی ہے کئی مولویاں ان کا پکا پیکج ہے بیوٹی پارلر والے تقریر کرنے جانا تیار سارے نہیں ایک ہی تیار ہو کے جانا جناب بڑا خرچہ کر کے بیوٹی پارلر چو نکل کے مولانا صاحب دین دی تبلیغ کرن جا رہے ہیں، انا للہ و انا الیہ راجعون۔ اللہ ادھر دل لگاؤ، پر تبلیغ والے محبوب نے اپنے ہر امتی کو توبہ دیتا ہے، فرمایا
چہرہ چمکانا ہے، چہرے نو خوبصورت بنانا ہے، چہرے نو جناب تسا چمکانا ہے، بشاش بشاش رکھنا ہے، ترو تازہ رکھنا ہے۔ فرمایا میں اللہ دا نبی کہہ رہا ہوں جڑا بندہ ساڈے کسے گل نو سن کے یاد رکھے، اودے اوتے عمل کرے، اونوں اگے پہنچائے، اللہ اس بندے دے چہرے نو ترو تازہ رکھے، چمکدا دمکدا رکھے۔ اللہ سانو دین دی تبلیغ دا فریضہ نبھان دی توفیق عطا فرمائے۔ ہر امتی مبلغ ہے، ہر امتی واعظ ہے، ہر امتی ذمہ دار ہے۔ فرمایا کلکم راعی وکلکم مسئول عن رعیتہ، تواڈے جو ہر بندہ انج جویں چرواہا بکریاں چران والا، مجھاں گاواں ہے جی، بھیڈاں بکریاں چران والا چرواہا جدو اپنا اجڑ لے کے جائے، ریوڑ لے کے جائے، وہ ذمہ دار ہے۔ ادھر توجہ میرے بات کرے گا، پیچھے بزرگوں کا دھیان کرا دے میرے، ادھر توجہ، اللہ تہاڈا آنا بہنا قبول فرمائے، ادھر دھیان، جزاک اللہ۔ ہر تہاڈے جو ہر بندہ فرمایا میرا ہر امتی انج جویں کوئی چرواہا نہیں ہوندا، چرواہا وہ ذمہ دار ہے، اشارہ ذمہ داری والے، جویں اپنے اجڑ نو ریوڑ نو چران واسطے لے کے جائے، وہ ذمہ دار ہے۔ جانور پورے ہونے چاہیے نے، شام کو جدو واپس آن تے انہاں دے پیٹ بھرے ہونے چاہیے نے، یہ ذمہ دار چرواہا اپنے ریوڑ دا۔ فرمایا اسی طرح تسی سارے دے سارے ذمہ دار ہو، وکلکم مسئول عن رعیتہ، تواڈے جو ہر بندہ اپنی اپنی رعایا دا ذمہ دار ہے، اپنے ماتحتہ دا ذمہ دار ہے۔ اللہ دی دین دی تبلیغ دا فریضہ کل قیامت نو پوچھیا جائے گا، اپنے ماتحتہ تک دین پہنچایا گے نا، اپنے گھر والیاں نو دین تے لگایا گے نا۔ جنہیں تسی بیٹھے ہو نا، یہ صرف مولویاں دا ذمہ نہیں تبلیغ کرنا، اللہ دی قسم کملی والے دا ہر امتی ذمہ دار ہے تبلیغ کرنا، دین دی بات اگے پہنچانا، تواڈے تے فرض ہے رات آپ بھی عمل کرنا اور لوگوں تک بھی پہنچانا۔ فرمایا کل قیامت نو سوال ہوئے گا، جے تو گھر دا بڑا سے اپنے گھر والیاں نو دین دیاں باتاں دسیاں گے نا، جے تو دکاندار سے اپنے ملازمہ نو دین دیاں باتاں دسیاں گے نا، جے تو زمیندار سے اپنے مزاریاں نو، اپنے جناب کامیاں نو، اپنے مزدوراں کے ملازمہ نو دین دیاں باتاں دسیاں گے نا، اپنے گلی کے محلے والیاں نو دین دی دعوت دیتی گے نا، اپنے خاندان والیاں نو دین دیاں باتاں دسیاں گے نا، انہاں نو دین دی دعوت دیتی گے نا۔ کلکم راعی وکلکم مسئول عن رعیتہ، اللہ کی قسم ہے جن نے ساڈے ماتحت نے انہاں دے بارے کل قیامت نو ساڈے کولوں پوچھیا جائے گا۔ اور ساڈے جڑے مظاہرے ہیں نا ماتحت، اساں دیکھے اکثر عام طور تے پنڈاں چ کامے عیسائی نے، غیر مسلم نے، ساڈے پنجاب میں زیادہ عیسائی نے، سندھ اندرونی سندھ اوتھے مظاہرے ہندو نے، او ترپال کردہ علاقہ عمر کوٹ مٹھی وغیرہ او ہندو مظاہرے مناظر۔ میں اس حدیث دی روشنی چ علماء کرام دی موجودگی چ اگر یہ بات کہاں تو یہ اندر کوئی مضائفہ نہیں اور کوئی مبالغہ نہیں کہ اللہ جانتا ہے ساڈے ماتحت اگر غیر مسلم ہون گے نا تے انہاں دے بارے کل قیامت نو سانو پوچھیا جانا ہے کہ انہاں غیر مسلماں نو اسلام دی دعوت دتی گے نا، اگر مسلمان سن انہاں دے حقوق ادا کیتے گے نا، اور انہاں نو نیکی دی، نماز دی، فرائض دی، عبادات دی دعوت دتی گے نا، انہاں دی توحید دیاں بولیاں سنائیاں گے نا، اگر غیر مسلم سن انہاں نو اسلام دی دعوت دیتی گے نا، حضرات کل قیامت نو سانو پوچھ ہوئے گی اپنے اپنے متعلقین دے بارے، ہر بندہ ذمہ دار ہے۔ اگر تواڈے متعلقہ کوئی بندہ عیسائی ہے، اور اگلی گل سنو، اگر تواڈے تعلق والا جانن والا تواڈے متعلقین دے وچوں کوئی بندہ غیر مسلم ہے، اگرچہ وہ تواڈا مالک ہے، تسی اودے ملازم ہو، پھر بھی اونوں اسلام دی دعوت دینا تواڈے تے واجب ہے۔ چے جائے کہ اسی خود مالک ہوئیے اور ساڈے ملازم عیسائی ہون، اسی انہوں نے کدی دین دی دعوت ہی نہ دیتی، کدی اسلام دی دعوت ہی نہ دیتی۔ ایمان نال دسو ساڈے جانن والے عیسائی ملازم مزدور ہن پنڈاں چ لوگاں نے اکثر رکھے نہیں، بلکہ اسی شہراں وچ ویکھیے نا ساڈیاں بڑیاں بڑیاں مسجداں دیاں لیٹریناں صاف کرن والے عام طور تے عیسائی نے، غیر مسلم، اسی ویکھیے تے اسی کدی انہوں نے اسلام دی دعوت
وہ سن لین کو تقریر واسطے سن لین باقاعدہ ساڈے استاد جامع سلفیہ فیصل آباد پروفیسر مولانا نجیب اللہ طارق صاحب حفظہ اللہ تعالی ایک بار ان احادیث کا تذکرہ کرتے ہیں کہنے لگے یار مینوں دسو تسی خطیب ہو ماشاءاللہ جمعے پڑھاؤن لگ پے طالب علماں نوں کہہ رہے دین دی باتاں سنتے ہو اگاں بھی سنانا تواڈے تے لازم ہے اے جڑیاں ٹپریاں چوپڑیاں پکھیاں ٹپریاں بڑیاں نے اے لوگ ٹپریاں والے پکھی باس ساڈیاں مسیتاں چ نہیں ہوندے اے مبلغین ساری امت ذمہ دار ہے کدی کسی نے ٹپریاں والیاں نوں پکھیاں والے نوں جا کے دین دی دعوت دتی کل قیامت نوں اگر انہاں ٹپریاں والیاں دا ہاتھ ہویا تے مولویاں دا گریبان ہویا تے چھڑان والا کون ہوئے گا انہاں نے کہنا یا اللہ سانو دے آج جڑیاں گلاں اج تم پوچھنا ہے پیا سانو دنیا وچ کسے نے نہیں دسو اگر انہاں لوگاں نے کہ اللہ ساڈے کول کوئی مبلغ کوئی دین دا داعی کوئی واعظ کوئی تیرا پیغام پہنچانے والا ساڈے کول نہ آیا انہاں لوکاں نوں پوچھنا جنہاں نے تبلیغ ایڈی مہنگی کیتی اور تبلیغ دے پیکج اتنے مہنگے کہ عام بندہ تے مولویاں نوں سدنا جناب دور دی گل ہے مولویاں تے جناب نال گل کرنا عام بندے واسطے مشکل ہو جائے اور مولوی گڈی وڈی لیے کہ میں پریشان ہو جانا دل کرتا ہے اللہ سارے مولویاں نوں اپنے کاروبار عطا کرے وڈیاں وڈیاں گڈیاں عطا کرے رزق حلال کمان سونیاں سواریاں تے رہائشاں بناندیاں ہون اللہ دی نعمت اور فضل دنیا چ استعمال کرن پر جڑا وڈی گڈی لے لوے نا تے مینوں پتہ ہوے مولوی کیڑا ہے تے مینوں پھر بڑے جناب فکر لگ جاندی ہے کہ ماڑیاں جماعتاں گئیاں ماڑے جماعتی مر گئے اینو سدے گا کون اس گڈی دا پیٹرول کون پیوا کرے اللہ اپنا کاروبار دے اس تو بڑی گڈی دے پر جماعتاں دے جناب تنگ کر کے مجبور کر کے گڈیاں دے پیٹرول سنا کے تبلیغاں کرنیاں اللہ دیتے مہنگیاں ہو گئیاں مسیحاں جیون والے ایسے لوگاں نوں سنن تو محروم ٹپریاں والیاں نوں واز کون کرے گا انہاں پکھیاں والیاں نوں تبلیغ کون کرے گا انہاں عیسائیاں نوں دین دی دعوت کون دے گا انہاں سکھاں نوں انہاں غیر مسلماناں نوں دعوت کون دے گا الٹا جناب گستاخ رسول بنا کے توہین رسالت کا جناب روڑا پا کے مجرم بنا کے اپنی عدالت لگا کے اپنی سزا سنا کے مینوں معاف کر دیا جی مرید کے والے ہو میں کل ویڈیو ایک دو ویکھیاں نے سنیاں نے مصروف رہا خبراں سنیاں میں ویڈیو ویکھیاں جڑے کہندے سن نا اے بندہ گستاخ رسول ہے اے کتھوں دا بندہ بھلا وہ گل پتہ میں کیڑی گل کر رہا اے بندہ گستاخ رسول ہے لہذا میں لفظ ہے چونکہ تقریر مسجد ہے عام گفتگو چ بھی بندہ وہ لفظ نہیں وہ کہنا پڑھو یہ نہیں تو انہیں رسالت کی ہے یہ ماں نو انج کر دے اے عاشق رسول گستاخ رسول نو دے انجام تے پہنچان لگا ہے ایک کہندا ہے کہ کڑی نو انج کرتے ہو ایدی فلان دی انج تے انج کر دیتا انہیں حضور پاک دی گستاخی کیتی گدیاں گالاں کڈ کے نا تے آندا ہے او ایک کہندا بھائی پرچہ کراندے اینو سزا دلواواں گے اینو جیل وچ کڈاں گے جدوں اج زندہ سی جدوں شروع دی پہلی ویڈیو اے کل ہی آئیاں نے غالباً یا پہلو میں کل ویکھیاں نے بہرحال اودے وچ گدیاں گالاں عاشق رسول کڈدے نے پے تے آندے نے اینے حضور پاک دی گستاخی کیتی ہے ایدی ماں نو ایدی بہن نو ایدی کڑی نو پھڑ لو فلانا ٹکڑا اے عاشق رسول نے حضرات اللہ دی قسم دل کاندا ہے پیا کل قیامت نو او سری لنکن خیر مسلمان دا حق ہوئے گا پاکستان دے انہاں عاشقاں دا گریبان ہوئے گا اللہ دی عدالت ہوئے گی مصطفیٰ امت دا وکیل اور شفیع بن کے کھڑوتا ہوئے گا وہ کہے گا اللہ مینوں عذاب کردا انہاں لوکاں نے مینوں گستاخی دے پھٹے تے چڑھا کے انجام تے پہنچا دیتا انہاں نے اے تے پوچھ کدی اسلام دی دعوت بھی دتی وہ تے او رہ گیا دوسرے غیر مسلمانوں جڑا پیغام یہ ہے مسلمانوں دی اخلاق دا مسلمانوں دے کردار دا مسلمانوں دی محبت دا مسلمانوں دے امن دا مسلمانوں دی نرمی دا مسلمانوں دی دعوت دا
جڑا دوسرے غیر مسلمانوں پیغام گیا کہ تے وہ بھی کل قیامت نو اللہ دی عدالت چ انہاں عاشقاں دے خلاف مقدمہ دائر نہ کر دین. تو میں اللہ دا واسطہ دے کے عرض کر رہے ہیں لوگوں اپنی ذمہ داری نو سمجھیے. رب کائنات دا قرآن اعلان کر رہے ہیں فرمایا وَلْتَكُن مِّنكُمْ أُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ يَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَيَنْهَوْنَ عَنِ الْمُنكَرِ. فرمایا ساڈے ایک جماعت کم از کم ایک جماعت نے یہ فریضہ ادا کرتی رہے خیر بل بلائے لوگوں کو نیکی دی دعوت دے لوگوں کو برائی تو منع کرے. کیوں؟ جڑا تہاڈا مرشد ہے جڑا تہاڈا مقتدا ہے جڑا تہاڈا پیشوا ہے جڑا کملی والا مصطفیٰ ہے اونوں بھی اساں اے ڈیوٹیاں دے کے مامور کیتا ہے اے ڈیوٹیاں عطا کر کے مبعوث کیتا ہے. اور جڑا پیغام سنان بیٹھیاں دل لگانا فرمایا اے کون محبوب ہے الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل یأمرهم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لهم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اسرہم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. سبحان اللہ سبحان اللہ. میں قربان جانا رب کائنات دا قرآن اعلان کر رہے ہیں فرمایا جڑا رسول اصل انما النبی جڑا مبعوث کیتا ہے نبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل. جڑا محبوب ہے کیڑا محبوب ہے میں قربان جانا جدے تذکرے جدے آن تو پہلو میں تورات وچ کر چھڑے جدے چرچے میں انجیل وچ کر چھڑے اور کیڑا محبوب میں قربان جانا جے قرآن دیا انہاں بولیاں دا ترجمہ کرنا محبت دا ترجمہ انج بنے گا کہ فخر رسولاں دا فخر رسولاں دا دھرتی اُتے آیا ہے فخر رسولاں دا دھرتی اُتے آیا ہے ختم نبوت دا رب تاج پوایا ہے. اچھی کہہ لو تھوڑی جی محبت کر کے دل لگا ختم نبوت دی گل تے میں ایہو جی سبحان اللہ سنن دا آدھی نہیں گونج پا دے ہن سبحان اللہ. فخر رسولاں دا دھرتی اُتے آیا ہے ختم نبوت دا رب تاج پوایا ہے. مجھ پا دے ہو اور جس دیاں توصیفاں مرید کے بارے دل لگا محبت دے نال پوری محبت دا اظہار کرنا جس دیاں توصیفاں تورات دے وچ آیاں جس دیاں توصیفاں انجیل دے وچ آیاں جس دیاں تعریفاں قرآن دے وچ آیاں جس دیاں توصیفاں تورات دے انجیل دے وچ آیاں زلف دیاں قسماں اللہ پاک نے خود چاہیاں. میرے نالیوں سنا سنا دیا تسی بھی سناؤ سبحان اللہ اور سناؤ اور سناؤ نکیوں نکیوں کہہ کے سناؤ سبحان اللہ. بیٹھ جاؤ پتر بیٹھ جاؤ جزاک اللہ ادھر دل لگا جس دیاں توصیفاں تورات دے وچ آیاں انجیل دے وچ آیاں زلف دیاں قسماں اللہ پاک نے خود چاہیاں سونے دی مرضی
وسلم فرمایا اے جڑا میرا سونا نبی آیا ہے الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف آیا کالے واسطے کملی والا محبوب آیا کالے واسطے ادھر توجہ میرے وان ادھر والے بندے اٹھ کے آگاہ ہو رہے ہیں تسی ادھر ویکھو میرے وان آیا کالے واسطے کملی والا آیا کالے واسطے یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر لوکاں نے کی وال بلان واسطے برائیاں تو منع کرن واسطے ویحل لہم الطیبات پاک چیزاں نو حلال دسن واسطے ویحرم علیہم الخبائث گندیاں چیزاں نو ناپاک چیزاں نو بدبودار چیزاں نو گندیاں پانیاں نو بدبودار پانیاں نو نشے والے پانیاں نو حرام دسن واسطے آیا وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فرمایا امت کا پار بنڈانا آیا امت کا بوجھ اٹھانا آیا فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ فرمایا جڑے اودے تے ایمان لے آئے پھر اودے دین دی نصرت کی اودے دین دے غلبے واسطے انہوں نے اپنے بازوਆਂ دی طاقت نو بھی استعمال کیتا ہے جہاد بھی کیتا اور اپنی زبان دے نال دین دی دعوت بھی دیتی فرمایا فالذین آمنوا بہ ایمان تو بعد عزروہ ونصروہ اللہ دے دین دی نصرت کیتی کیویں جناب جتھے زبان دینا دعوت دینی پئی اوتھے دعوت دیتی جتھے دعوت رائے گا بے اثر ہے اوتھے تلوار چلائی اللہ دے دین دے غلبے واسطے فرمایا انہاں دا مقام کی ہے فاولئک هم المفلحون کرنے والے اے دین دی مدد کرنے والے یعنی دین دی باتاں اگے دوسرے تک پہنچانے والے کون میرے محبوب کریم علیہ السلام دے یار وفادار میرے پاک پیغمبر دی پاک جماعت جنہاں دا تذکرہ میں اپنی محبت دے نال کرنا چاہنا اپنے الفاظ دے اندر اللہ دی دتی توفیق دے نال میری تھوڑی جی کمائی اللہ دی رحمت نال چند الفاظ ترتیب دیتے دل لگاؤ جس جماعت دا تذکرہ طالب علم کرنا ہے سرکار کے اصحاب ستاروں کی طرح ہے سنائی جاؤ تجھی سنائی جاؤ گے میں بھی سنائی جاؤں گا سرکار کے اصحاب ستاروں کی طرح ہے سرکار کے اصحاب ستاروں کی طرح ہے اسلام ہے دریا اسلام ہے دریا وہ کناروں کی طرح ہے اسلام ہے دریا وہ کناروں کی طرح ہے اور گل سنیا جی ابو بکر عمر حیدر عثمان دیکھیے عثمان دیکھیے عثمان دیکھیے ابو بکر عمر حیدر عثمان دیکھیے اسلام ہے مسجد وہ میناروں کی طرح زندہ باد اللہ زندہ باد اسلام ہے مسجد وہ میناروں کی طرح ہے اور جن اسلام دی عظمت کے چار مینار کملی والے دے چارے یار سارے بھی بولے پڑھو سبحان اللہ اسلام ہے مسجد وہ میناروں کی طرح ہے اور آیت تطہیر آئی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا قرآن دی آیت تطہیر کا ترجمہ اللہ دے فقیر نے کیتا ہے اللہ قبول کر لے دل لگانا آیت تطہیر اولاد و اہل بیت کی تطہیر دیکھیے تطہیر دیکھیے تطہیر دیکھیے اصحاب و اہل بیت کی
तस्वीर देखिए, ताबीर में, तमसील में, या तस्वीर में, या तफसीर में कुरान के पारों की तरह है। अल्लाह दी कसम इन्ने पाक ने जिवें कुरान दे सिपारे पाए। मैं कुर्बान जावां हस्तियां तू एक कमली वाले दी जमात कदी हजरत शाहुल कुरान दाता जान रहमतुल्लाह अलैह इस जमात का तज़किरा नहीं करना। तजल्ला चेहरे आते, तजल्ला चेहरे आते, तवज्जो रखना, तजल्ला चेहरे आते फाग से लूदा, तजल्ला चेहरे आते फाग से लूदा, ये जलवा नूर सीमा हो वजूदा, उजाला ला इलाहा इल्ला हुदा, ये शोला शोला बरकऊते वस्जुदा, शोला बरकऊते वस्जुदा, सबाते जिक्र शीरी। इधर कुरान दियां बोलियां शान मेरे पैगंबर दी पाक जमात दी सबाते जिक्र शीरी फकराऊदा, वजीफा वज़कुरूते वज़कुरूदा, वजीफा वज़कुरूते वज़कुरूदा, हत्था विच फैज़, हत्था विच फैज़, हत्ता तुन फेगूदा, जिस्म विच जोर भरियाई चाहे दूदा, जिस्म विच जोर भरियाई चाहे दूदा, अखां विच नीर, अखां विच नीर, फल अब कूद जूदा, भरोसा सिर्फ एक ला तक न दूदा। कुर्बान जाना उन्हां पाक हस्तियां तो पैगंबर करीम अलैहिस्सलाम ने जमात तैयार की थी। केड़ी जमात? फल्लदीना आमनू बिही वअज़्ज़रूहु वनसरूहु वत्तबउन नूरल्लज़ी उनज़िला मअहु उलाइका हुमुल मुफ़्लिहून। दीन दी नुसरत करने वाले, दीन दियां बातां आगे पहुंचाने वाले। और मैं कुर्बान जावां ऐसियां मोहब्बतां, ऐसियां उम्मत दियां खैर खाइयां ते हमदर्दियां ते वफावां नाल इन्होंने दीन दा पैगाम अगे पहुंचाया। जिहदे नाल गल करदे ने ना, अगर वो अगों कौड़ियां तत्तियां करे ते कमली वाले दा उसवा ते सीरत इन्हां दे सामने आ, अगों गल्लां कौड़ियां सुन के मुस्कुरा छड्डदे, अगों हस छड्डदे ने, लोग गालां कढदे ने, कमली वाले की सीरत के उसवा मेरा महबूब मुस्कुरा देता है। और मस्जिद नबवी दे अंदर, मस्जिद नबवी दे थामना और बच्चा सुमामा बिन उसास रज़ियल्लाहु ताला कुफर दा सरदार सी। मस्जिद नबवी दे थामन बन्ने महबूबे कायनात आए। मैं सुना सुमामा की हाल है। अगो मेरे महबूब करीम अलैहिस्सलाम ने चेहरे दी भी हिजब, मुस्तफा दी जात दी भी तौहीन की थी, कमली वाले दे पाक मदीने दी भी गुस्ताखी की थी। गल सुनिया और धमकियां। मस्जिद मेरे मुस्तफा दी, शहर कमली वाले दा, यार पाक पैगंबर दे, उमर जर्रार जैसे जिला हाथ हज़रत अल्लामा शहीद रहमतुल्लाह अलैह ने क्या ना, जब सुमामा कह रहा था ना, इन तक़्तुल साथ में मोहम्मद अगर मुझे कत्ल करोगे तो मेरी वजह से बड़ा खून बहाया जाएगा। मेरे कत्ल का बदला लेने वाले बड़े बड़े पाक महबूब दी पाक मस्जिद खलोता कमली वाले धमकियां दे रहे हैं कि उमर दा हाथ तलवार दी दस्ती से कमल लग गया। उमर का हाथ तलवार की दस्ती पे कांपने लगा। रब के हबीब ने इशारे अबरू से कहा, नहीं उमर, सुमामा हमारा मेहमान है। अच्छा कहता तुनइम अला शाकिर, उम्मत जे मैनू आजाद करेगा, नेकी करेगा ते मैं एहसान दा बदला देना चाहना। धमकियां देना सी ना पिया ते कमली वाला मुस्कुराने लग पिया। सुभान अल्लाह, पढ़ो सुभान अल्लाह। फरमाया दी खिदमत करो, यदि खातर तवाज़े करो। लो वो धमकियां ला रहे, अगला देना महबूबे कायनात आए। सुना सुमामा की हाल है, ओ ही ले जा, ओ
اوہی انداز اوہی الفاظ گستاخیاں کرتے پیا دھمکیاں لگاتا ہے پیا میری سرکار پھر مسکرا پہ کر سنیا جی تیسرا جڑا ہے میں مختصر کر رہی ہوں آپ پیغمبر آئے پھر سوال کیتا اوہی جواب اوہی زبان اوہی الفاظ اوہی لہجہ میری سرکار پھر مسکرائے سر تو لے کے پیرا تک نگاہ کرم نگاہ رحمت سمامہ دے بھائی فرمائے میرے یارو ادھیاں رسیاں کھول دیو اساں انہوں آزاد کر چھڑے دشمن ہے دشمن دا سردار ہے سمامہ انہوں آزاد کر دیتا باہر نکلی ایک باغ آیا کوڑ چشمہ پانی پہ چل لے وہ کھلوتے پانی استعمال کیتا ہے منہ دھوتا ہے پانی پیتا ہے تازہ دم ہوئی جی میں اندر فریش ہو جناب سمامہ اتنے کھلو کے نا سوچن لگ پہ یار سمامہ وہ تیرے کو بندہ پہچانیا ہی نہیں گیا تیروں پہچان نہیں ہوئی سمامہ تم ہی سردار ہے تم ہی ڈیرے دار ہے تم ہی چودھری ہے اگر علاقہ تیرا ہوئے بس علاقہ تیرا ہوئے ڈیرا بھی تیرا ہوئے سپاہی تیرے ہو سردار تے حاکم تو ہوئے تے تیرا سب تو بڑا دشمن تیرے سامنے بچہ ہوئے گرفتار ہوئے تے تینوں دھمکیاں تینوں گستاخی دے الفاظ تیرے واسطے استعمال کرے تیرے سامنے کھلو کے ایسا لہجہ تے ایسی زبان اختیار کرے سمامہ تو تے او دا سر لاؤن لگیا ایک منٹ نہیں لائے گا او دا سر قلم کر دوے گا سمامہ او دا شہر سی او دی مسجد سی او دی حاکمیت تے سرداری سی او دے مسلح ساتھیوں تے جمع سن جنہیں او دی آنکھ دے اشارے تے جانا قربان کرن کو تیار سن سمامہ تو او تے کھلو کے دھمکیاں لانا رہے تے او اگوں مسکراتا رہے سمامہ ایسا خدا کسے عام بندے دا سمامہ عام بندہ نہیں ہوں تیروں تے سمجھ نہیں آئی سمامہ تیرے کونوں بندہ پہچانے نہیں گیا انہاں پیرا تے واپس غسل کیتا ہے واپس آگئے محبوب کائنات فرماندے سمامہ اساں تینوں آزاد کر چھڑے آئے کہتے کیویں دا آزاد کیتا جے جسم دیاں رسیاں کھول دتیاں دل نوں رسیاں مار لیاں سمامہ کہندے اللہ ذرا غور کریا جے حضرت سمامہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے چھوڑیا کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی اللہ سچے جی مننا سچی توحید جی تسی اور رسول سچے دلوں ہو گئی تائید جی اللہ دی قسمیں نہیں جے گنجائش انکار دی چوک حبیب والے سینے نو ٹھار دی قربان جانا اس اخلاق تو آلو تو گالا کٹڑ والے آنو بابو مسکرا کے ویندے نے پہ پتھر مارن والے آنو کبھی گالا تو آوا دے رہے ہیں ایسا اخلاق رب کائنات دین دی دعوت دیتی ہر دائی ہر مبلغ وہ دے واسطے لازمی اگر نماز دی دعوت دوے لوگ کی مذاق کرنا ہوئے گیا تو بڑا نمازی کلو جا تو بڑا حاجی تے اللہ دے دین دی دعوت تو باز نہ آئے لوگاں دیاں گلاں سن کے نیکی دی دعوت تو باز فرمایا میرے حبیب سونے لوگ کوڑیاں کتیاں گلاں تانے مارتے گالیاں نکالنے میڑے مارتے میں تیرا رب کہہ رہے ہیں فضل عفو وامر بالعرف واعرض عن الجاہلین سونے نیکی دی دعوت دے نہیں لوگ جڑیاں گلاں کرن تو معاف کری جائیں فضل عفو معافی نو لازم پکڑ اور نیکی دی دعوت تو بعد نہیں آنا واعرض عن الجاہلین جاہلین تو اعراض کری جاہلانہ اپنا وقت ضائع سنیا نہ کری دعوت دے جائیں محبت دے نال بڑے پیار دے نال بڑی نرمی دے نال پاک پیغمبر دی پاک محبت والی نرمی والی دعوت دا نتیجہ حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ دی زبانی فرمانا او دی ایک اکلڑی جان سی او دی ایک اکلڑی جان سی او دا دشمن سارا جہان سی پر سچی گل تے مٹھی اللہ ساڑیاں زبانہ بھی مٹھیاں کر دے سچی گل تے مٹھی زبان سی تائیوں سارے جہان تے چھا
زلیل ہوئے سونا پتھرانو کلمہ پڑھا گیا پاک پیغمبر دی پاک دعوت انقلاب محبت والیاں بولیاں نرمی والی زبان کا نتیجہ رب کائنات تذکرہ کرتے ہیں فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر واذا عزمت فتوکل على الله ان اللہ يحب المتوکلین میں قربان جاواں کون میرا محبوب سونا میرے ذمہ ڈیوٹی لگی میں حکم پورا کرتا جاواں ایڈا کو سونا میں صدقے سونا مکھڑا پڑھو سبحان اللہ کوئی ڈنڈی نہ مارے کوئی زبان چپ نہ رہے سارے کہو سبحان اللہ صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بھکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا او مٹھارا دل سکڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سپنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بجلی دا لشکار کہے کوئی چند دا چمکار کہے میں چند کا انصاف نہیں چند داتے چہرے صاف نہیں اور چند آپ بھوکھا دید دا پاج لاگے ہوندے عید دا ایتھے چند نو پوچھدا کونے سورج دی نیوی توڑے ایتھے یوسفاں دی واہ نہیں کوئی پچھی لیندا سا نہیں جا پوچھ لے حبشی بلال نو جسے ڈٹھائی آمنہ بلال نو بڑا مارا تے مارا کھامدا پر بوا نہیں چھڑ کے جامدا ایک بار جس نے تکیا وہ پھر نہیں اٹھ سکیا سلفاں پپائیاں رب نے ٹھٹھیاں ڈٹھائیاں سب نے تقدیر و جگ کوئی آ گیا سلفاں نے کنڈڑ پا لیا چوڑی پیشانی سج دی ایک لاکھ دوروں بج دی کوئی دیوا روشن مندا کوئی ٹکڑا آنکھیں چنددا اکھیاں سرختے کالیاں لکھ لکھ حیاواں والیاں دو لال ٹہنا بالیاں یا بجلیاں چمکالیاں صدقے نورانی تند نے موٹی ڈبی وچ بند نے صدقے نورانی تند نے موٹی ڈبی وچ بند نے اندر ہی اندر دمک دے پے کلیاں وانگو چمک دے تھوڑا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا میں قربان جانا حضرت مولا خالص صاحب الاسلام صاحب تشریف لے آئے مرحبا بکم اللہ ذرا دل لگاؤ میرا پیغام مکمل ہو گیا جے اندر ہی اندر دمک دے صدقے نورانی تند نے موٹی ڈبی وچ بند نے اندر ہی اندر دمک دے پے کلیاں وانگو چمک دے تھوڑا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا بچ مسکراہٹ خود کسی جس بولیا سب مل کسی سونا جدو سی بولتا مدنی جدو سی بولتا انج لگتا موتی رولتا آقا دی خوشبو آمدی سونے دی خوشبو آمدی روحانو خوش کر جام دی پاوے نہ اتر لگام دے پاوے نہ اتر لگام دے خوشبو دے حلے آم دے میں کیوں نہ قربان جانا اے ہے میرا سونا پیر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جنہوں رب کائنات نے سب تو بڑی عزت سب تو بڑی عظمت سب تو بڑا مقام
مقام ختم نبوت عطا کیتا ہے کملی والے نو رب نے ختم نبوت کے مقام تے فائز کیتا اور تانوں پتہ میں ختم نبوت دا چوکیدار ہاں اللہ دی رحمت دے نال ہر مقام تے ختم نبوت تے ڈکے بجانا اپنا فرض سمجھنا محبت دا پیغام پیش کر کے اپنی بات نو ختم کرنا تانوں بیدار کرنا چاہاں گا جی ختم نبوت تے نعرے آؤ رل مل کے لائے نعرے تکبیر انج نہیں لگ رہا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ ختم نبوت نعرہ ختم نبوت نعرہ ختم نبوت زندہ باد انشاءاللہ ختم نبوت دے نعرے آؤ رل مل کے لائے ختم نبوت دے نعرے آؤ رل مل کے لائے سونے نبی دے خطاراں دی آؤ نیندر اڑائے انشاءاللہ آنکھیں سونا ہاتھی آنکھیں سونا ہاتھی لا نبی آبادی لا نبی آبادی جھوٹے مدعی اتے لعنت خدا دی جھوٹے مدعی اتے لعنت خدا دی مرزے قذاب دے اتے لعنتا آؤ گج بج کے پائے بیدار انشاءاللہ اللہ ختم نبوت کی چوکی داری پہرے داری تے پاک پیغمبر کی حرمت تے مصطفیٰ دے دین کے تحفظ تے صحابہ دی فضیلت صحابہ کرام دی عظمت کے دفاع تے اللہ سانو بیدار رکھے ہوشیار رکھے غداراں نال ٹکران واسطے تیار رکھے وآخر دعوانا میں انشاءاللہ ننکانے آدھے گوانی انشاءاللہ بعد کے پروگرام ہے اللہ تعالیٰ اس آدھے کو ساٹھی نجات کا ذریعہ بنائے حضرت مولانا خالد سیف الاسلام صاحب حفظہ اللہ تعالیٰ خطیب اسلام خطیب پاکستان تشریف فرمانے انہوں نے شاندار جانگر بیان والے اللہ تعالیٰ کا رحمت نال اس ملاقات میں ساٹھی نجات کا ذریعہ بنائے سبحانک اللہم و بحمدک